توجہ کرنا ذرا اللہ دا قرآن عزیزان من میرا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محمد میرے نبی دا نام آوے ادب نال درود پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا سہنیا اے ساڈا دعوت اے ساڈا پیغام اے ساڈا میسج پوری دنیا دے لوگاں تک پہنچا دیتا جاوے اور میسج کیے اعلان کیے آج دی گفتگو دا مقصد رب دا قرآن بیان کر رہے آوے اور خالق کائنات نے فرمایا آنکھیں آیا ایوہ الناس اتقوا ربکم اللہ تعالیٰ نے ایتھے ایک بندے نو مخاطب نہیں فرمایا اللہ تعالیٰ نے ایتھے کسے انسان نو مخاطب فرمایا اللہ نے پوری دنیا نو مخاطب فرمایا آنکھیں آیا ایوہ الناس اتقوا فرمایا اے لوگو اللہ نے انام دے اندر کسے یہودی نو کسے عیسائی نو اللہ نے پوری دنیا نو اعلان کر دیتا وے آنکھیں آیا ایوہ الناس اتقوا فرمایا اے لوگو اللہ دے کولوں ڈر جاؤ نا اے اللہ دے کولوں ڈر کے زندگی دے ایام گزارنے نے فرمایا ربکم اللہ دے کولوں ڈر جاؤ نا فرمایا او مالک کون ہے قیامت دے دن دا مالک آنکھیں اِنَّا زلزلت الساعۃ شیء عظیم میری ابیرہ کون اللہ وی اے دنیا دا نظام چلان والا اے دنیا ساری بنان والا اے سب دا رب سب دا خالق اللہ وی او قیامت دے دن دا بیمال کی فرمایا ایک دن آن والا وی اے بے فکری دی زندگی گزارن والے آؤ اے بے فکر ہو کے اپنی زندگی دے ایام گزارن والے آؤ رات اپنی مرضی دی گزارن والے آؤ اے دن اپنی مرضی دا گزارن والے آؤ ایک گل یاد رکھیں ایک زلزلہ آن والا ہے ایک بڑا دن سخت آن والا ہے او تو کوئی بھی کسے دے کم نہیں آئے گا ایتھے یاران یاری لان والے آؤ اے میرا یار حضرت جی تعارف کرواندہ وی اے میرا یار میرے اوکھیاں ویلیاں تھی کم آیا وی اے میرا یار میں بڑا مجبور سا او تھے کم آیا وی فرمایا اِنَّا زلزلت الساعۃ شیء عظیم فرمایا جدو زلزلہ آئے گا میری ابیراؤ کوئی کسے دے کم نہیں آئے گا او تھے تعلق ٹوٹ جامن گے او تھے محبتہ مکھ جامن گیاں اور جیڑے آمدے سے مرانگے نال تیرے آج اونا می بادیاں ہاریاں نے اور جیڑے ترس دے سی دن راتی دیدنو اور پنچھی اٹھ کے مار اڈاریاں نے میرے ابیرہ اتنا سخت دن ہوئے گا قیامت آؤ ہر بندہ کہہ رہے آوے اور کتے جگہ مل جائے کتے سایہ مل جائے کتے کھڑیاں ہون واسطے کوئی چیز مل جاوے جسم تے بدن تے کپڑا کوئی نہیں ہوئے گا حضرت سیدہ امی عائشہ فرماندیاں نے جدو نبی پاک نے قیامت دا ذکر فرمایا نا تیری تے میری ماں سیدہ کہندیاں نے آندیاں نے فدا کا امی و ابی یا رسول اللہ میرے یا سہنے آؤ اور جدو کسے بھی جسم تے کپڑا نہیں ہوئے گا تے جڑے مرد نے عورتاں نو ویکھن گے میرے آقا نے آکھیا میرے سہنے نبی
نے آکھیا والضحا دے چہرے والے واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والے نبی نے آکھیا ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والے سونے نے آکھیا میرے ابیرا یاسین دی سرداری والے نبی نے اپنی زبان منہ ہلایا وے قد نرا تقلب وجہک دی پیشانی والا سونا نبی بولیا آکھیا میری عائشہ اے میری حمیرہ او دن اتنا سخت ہوئے گا ہر بندے نو اپنے آپ پئی ہوئے گی ہر بندے نو اے ہوئے گا ہائے میری جان بچ جاوے ہائے مینوں سکون مل جاوے کتے میری جان بچ جاوے کوئی کسے وال نہیں دیکھے گا کسے دی اتنی جرت نہیں ہوئے گی اتنا سخت دن ہوئے گا میرے امیرہ توجہ کرنا کیڑا خوش نصیب اور جنہوں اللہ اپنے عرش دا سایہ عطا کر دے گا جمعے دیاں بابرکت کڑیاں نے گرمی دا موسم اللہ میں دعا کرنا جمعے دے دوران اللہ سونیاں اسین نے جوگے نے اللہ سونیاں سی غنامہ دے اندر لبڑے ہوئے ہیں ساڑی رات غنامہ اندر ساڑا دن میں غنامہ اندر اللہ اسی قیامت دیاں سختیاں برداشت نہیں کر سکتے اللہ اسی قیامت دے زلزلے نو برداشت نہیں کر سکتے اللہ سانو پتہ تیرے تو علاوہ اوتھے مددگار کوئی نہیں ہوئے گا اللہ سانو جنہ لوگانو عرش دا سایہ ملے گا اللہ سانو میں اونا دے اندر شامل فرما دے وے میرے ابیرہ میرے آقا نے آکھیا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے پہلا بندہ جنہوں اللہ عرش عظیم دا سایہ عطا کر دے وے گا فرمایا یوم لا ذل الا ذلہ فرمایا او دن جدوں آئے گا ذلت رسوائی دا دن ہوئے گا گناہگاراں واسطے فرمایا جدوں کوئی سایہ کون سات نصیب خوش نصیب بندے جنہ دے اللہ اپنے عرش دا سایہ کر دے وے گا فرمایا امام عدل فرمایا پہلا بندہ ہوئے اور جڑا وقت دا حکمران ہوئے گا اور جڑا بندہ وقت دا حاکم ہوئے گا جڑا بندہ وزیر اعظم ہوئے گا وقت دا حکمران ہوئے گا فرمایا عدل کرنے والا ہوئے گا عدل تے انصاف کرنے والا ہوئے گا میرے امیرہ اور لوگوں اس دنیا دے اندر وکھیا نہیں لے 24 گھنٹے بندے نو اللہ حکم دے رہے نے عدل ہونا چاہیے داوے ہر بندے دے نال انصاف ہونا چاہیے داوے آج ساڑھے وزیران دے پروٹوکول آج ساڑھے مشیران دے پروٹوکول ایک بندے دے نال 24 گھڑیاں جا رہیاں نے 8 گھنٹے عدالت دا ٹائم ہے 3 گھنٹے جج بیٹھ کے گل سن داوے میرے امیرہ عدل ہوئے امام عدل عدل ہونا چاہیے 24 گھنٹیاں عدل ہونا چاہیے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر عدل دا ذکر 24 جگہ تے کی داوے اللہ نے عدل دا ذکر کر کے دسے آوے فرمایا میں 24 جگہ تے قرآن اندر ذکر کی داوے ایدہ مطلب 24 گھنٹے انصاف ہونا چاہیے داوے 24 گھنٹے عدل ہونا چاہیے داوے اللہ دی قسمیں بڑیاں ماما دے پتر بے گناہ جیل کھانے دے اندر باندنے اور جڑا اشتہاری ہوئے اور جڑا ظلم کرنے والا ہوئے اور جڑا مالدار ہوئے اور پیسے دے کے اپنی جان بچا لیندہ وے اور جس قوم دا حکمران عادل نہیں ہوئے گا میرے امیرہ میرے آقا نے آکھے آوے فرمایا جس قوم دا حکمران اچھا ہوئے گا عدل مند ہوئے گا انصاف کرنے والا ہوئے گا میرے امیرہ جدیاں تعریفاں لوگ کر دے ہوونگے اور جڑا میرے بندیاں واسطے آسانیاں کرنے والا ہوئے گا میں اللہ انہوں قیامت والے دن عرش عظیم دا سایہ عطا فرما دے مانگا میرے امیرہ آج دعا کرو نا اللہ سانوں میں نیک سیرت حکمران عطا فرما دے وے میرے امیرہ آتنوں میں دکھاواں کون عدل کرنے والا حکمران اور جنہوں لڑ کعبے
دا پھڑ کے میرے نبی نے آکھیا اللہم اعز الاسلام او عمر بن الخطاب یا او عمر بن الحشاب، اللہ عمر دے دے یا عمر دے دے۔ اور لوگوں وقت دا حکمران عمر رضی اللہ تعالی عنہ رات نو گشت کر رہے نے، رات ساڑھے وزیر آدم بیڈاں تے ہومن اے سی والے روم دے اندر ہومن تے باہر ہزاراں دی فوج کھڑی ہے، حکمران ہووے تے عمر جیسا ہووے۔ میرے ابیرہ میرے آقا نے جدے بارے آکھے اللہ نبی آبادی لو کان آباد نبی اللہ کان عمر، میں آخری نبی ہوں، میرے تو بعد نبی کوئی نہیں آئے گا۔ اگر کوئی نبی ہوندہ نبیاں والیاں صفتاں اگر پائیاں جاندیاں نے تے عمر دے اندر عمر نو اللہ نبی بنا دینا۔ ادھی رات دا ویلائے ادھی رات دا ویلاوے حضرت عمر دے غلام اسلم نالے میرے ابیرہ ویکھیا کیے چھوٹیاں چھوٹیاں بچے آمدیاں رون دیاں آوازاں بلند ہوئیاں نے، عمر دے کرنا نے آوازاں سنیاں نے تے اپنے غلام نو آکھیا یار ویکھ ہے بچے کیوں پہ آنسو بہارے نے، ویکھ کتھوں بچے آمدیاں رون دیاں آوازاں آ رہیاں نے۔ اسلم غلام بولے آمدہ سونیاں عمر بن خطاب دی او جڑی جھونپڑی لگی ہوئی ہے نا او دے اندر بچے بھی رو رہے نے، انہاں دی ماں بھی آنسو بہائی جا رہی ہے۔ میرے ابیرہ حکمران ہوئے تے انجدہ حضرت عمر آئے نے آکھیا بچے روم دی وجہ کیے، میری بہنہ روم دی وجہ کیے، آکھیا میں اے بچے یتیم نے میرا خاردہ میرے شردہ سائیں کوئی نہیں، میرا خامد فوت ہو گیا وے، میرا خامد میں بیوہ عورت میرے بچے یتیم نے۔ آج وقت دا حکمران عمر کئی دن گزر گیا سا کھانا نہیں کھادا، میرے بچے بار بار کہندے نے امی ساڈا ابو کدو کھانا لے کے آئے گا، امی اسی کدو کھانا کھاواں گے، میں کل قیامت دا دن ہوئے گا میں عمر دے کولوں سوال کرانگی جنوں ساڈا پتہ کوئی نہیں ساڈا پتہ کوئی نہیں۔ میرے ابیرہ حضرت عمر دی آنکھیاں برسیاں نے تے زار زار روئی جا رہے کون عمر، اور لوگوں میرے پیغمبر علیہ السلام دا یار عمر میرے آقا دا غلام رو رہے آوے، جلدی نال اٹھے نے فرمایا ایتھے بیٹھ جاؤ نا بیٹھ جاؤ نا، جلدی نال آئے نے میرے ابیرہ مال دے مال غنیمت دے اندروں عمر نے راشن اٹھایا وے میرے ابیرہ تے لے کے چل پے نے تے غلام رون لگ پیا آمدہ عمر وقت دے حکمران دے اینا جڑا سامان چکے اے تے غلامان دا کام ہے اے تے نوکران دا کام لیاؤ منو دیو نا تے حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں نے فرمایا میں وقت دا حکمران ضرور آؤ، آج اونا بچے آمدہ رونا، آج اس عورت دا رونا، آج تے میں تینوں وزن چکا دے مانگا، کل قیامت نو میرا وزن کون اٹھائے گا جے اگر اس عورت نے اللہ دے کل شکایتاں لا دیتیاں نا۔ حضرت عمر گے نے خود کھانا کھلا بنایا تے کھلایا وے نا میرے ابیرہ حکمران تے او ہندہ وے اور جنہوں اگے پیچھے دی پہچان ہوئے آج غریب لوگ بل ہاتھ دے اندر پڑے نے، ایک ٹائم دا کھانا کر دے اندر کوئی نہیں تے بلانو ہاتھ دے اندر پڑے آوے تے لینا دے اندر ویڈیو ویکھیے نا، کیمرے والیاں نے سوال کیتا میک والیاں نے سوال کیتا تے آکھے آندے نے بلان دیاں لینا لگیاں ہویاں نے، بچیاں میروں دیاں نظر آ رہیاں نے، عورتاں میروں دیاں نظر آ رہیاں نے، کوئی اپنی جان دے رہے اب بلان دی وجہ تو اللہ کے میں دعا کرنا اللہ ساڑے ملک نو اچھا حکمران عطا فرما دے وے میرے آقا فرمان دینے، اور جڑا حکمران اچھا ہوئے گا انصاف کرنے والا ہوئے گا غریبان دا خیال کرنے والا ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی بھی سایہ نہیں ہوئے گا تو میں اللہ انہوں اپنے عرش عظیم دا سایہ عطا فرما دے مانگا۔ عرش دا سایہ
کنوں؟ فرمایا جڑا بندہ حاکم ہوئے گا وقت دا تے انصاف کرن والا ہوئے گا، بے ایمان نہیں ہوئے گا، زانی بدکار نہ ہوئے، فرمایا میں عرش عظیم دا سایہ دیاں گا، جنوں سایہ لب جائے عرش دا، او دے تو بڑا کوئی خوش نصیب بندہ ہو سکدا نہیں ہو سکدا۔ نبی پاک علیہ السلام دی حدیث ہے، نبی علیہ السلام نے دوسری جگہ تے فرمایا، میں ایک حدیث سنا رہا تو انہوں اگلے الفاظ سنے آجے، نبی پاک علیہ السلام فرماندے نے وَشَابُ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ، فرمایا دوسرا بندہ وہ ہے جنہوں نشہ لگ جاندہ ہے، نشئی بندے نو میں اللہ فرماندے نے میں اپنی جنت دا داخلہ بھی دیاں گا تے عرش عظیم دا سایہ بھی عطا کر دیاں گا۔ نبی پاک دے صحابہ پریشان ہو گئے، اللہ دے رسول نشئی بندے نو کدا نشہ کرنے والا تے بندہ اے ماں باپ دا بھی گستاخ ہے، دنیا رد کر دین دیئے۔ عزیزان نمان میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ، میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا پہلا بندہ امام عادل جڑا امام ہوئے وقت دا حاکم ہوئے گا، فرمایا میں اللہ عرش عظیم دا سایہ عطا کر دے مانگا۔ دوسرا بندہ وشاب نشا فی عبادت اللہ، میرے عبیرہ میرے آقا نے آکھیا، میرے مکی مدنی سرکار فرمان دینے او نوجوان جنو جوانی دے اندر نشہ لگ جاوے، میرے عبیرہ میرے آقا صحابہ دے سامنے کہہ رہے نے، فرمایا او نوجوان جنو جوانی دے اندر نشہ لگ جاندہ وے، اے نشہ شراب دا نہیں، اے نشہ ٹک ٹوک دا نہیں، اے نشہ جیڑا وے میرے عبیرہ زنا دا کوئی نہیں، انسٹاگرام دا کوئی نہیں، فیس بک دا کوئی نہیں، اور نشہ واٹس ایپ دا کوئی نہیں، میرے عبیرہ فرمایا فی نشہ جڑا انہوں نوجوان او بندہ نوجوان جنہوں نشہ لگ جاوے فجر داؤ، اور جنہوں نشہ لگ جاوے ظہر داؤ، اور جنہوں نشہ لگ جاوے عصر داؤ، اذان ہوئے میں ایسے نوجوانہ نو جاننا ماؤ، اے جوانوں اپنیاں زندگیاں اپنیاں جوانیاں داغ دار کرنے والے آؤ، اپنی جوانی دے سفید لباس نو داغ لان والے آؤ، اے بھی نوجوان نے آج اس معاشرے دے اندر موجود نے، میرے آقا نے آکھے آؤ، میرے کملی والے مرشد فرمان دینے، فرمایا او نوجوان جنوں اپنی جوانی دے اندر نشہ لگ جاندہ وے، نماز داؤ اذان ہوئیے تے نوجوان دا دل بار بار تڑک تڑک کے کہہ رہے آوے چل مسجد اندر چلا جاؤ، اذان دا بلاوا آگے آوے، اے مؤذن کہہ رہے حیا علی الصلاۃ حیا علی الفلاح، کنے بندے بیٹھے نے، ہر بندہ قیندہ وے حضرت جی دعا کرے آجے اللہ منو کامیاب کر دے وے، اللہ حضرت جی دعا کرے آجے میں کامیاب ہو جاؤں، میرے عبیرہ مؤذن 5 ٹائم قیندہ حیا علی الصلاۃ حیا علی الفلاح، آ جاؤ کامیابی والا آ جاؤ، اے ہوئی کامیابی ہے، اے ہوئی کامرانی ہے۔ میرے آقا فرمان دینے او نوجوان جنو جوانی دے اندر نشہ لگ جاندہ وے، ہر ویلے عزام دا انتظار کر داوے، اپنی اکھ دی حفاظت کر داوے، اپنی اکھ نو عوارہ ہون تو بچا لیندہ وے۔ میں مثال پیش کراں تے نبی دی حدیث سناواں، میرے آقا فرمان دینے ایک نوجوان سفر تے جا رہے آوے، ادھے سامنے خوبصورت ایک لڑکی آ جاندی ہے، اپنی نظرانوں پہلی نظر ویندہ تے نظرانوں جھکا لیندہ وے، میرے آقا فرمان دینے اللہ آسمانہ تو اوہ ہما دعویٰ کسے بندے تے ہوئے تے کوئی بندہ انج کر داوے، آسمانہ تو اللہ ہس پہن دینے تے مسکرا کے فرشتیانوں کہیں دینے، اے میرے فرشتیوں میرے قریب آؤ ویکھو میرا بندہ، انہیں خوبصورت عورت نو ویکھے آوے، انہیں کدے در تو اپنیاں نظرانوں جھکایا، آکھیا اللہ تیرے در تو جھکایا وے، فرمایا پھر گواہ ہو جاؤ نا، انہیں اپنے آنکھ دی حفاظت کی
کیتی ہے کل قیامت دا دن ہوئے گا میں بغیر حساب دے انہوں جنت دا داخلہ عطا کر دے مانگا جڑا میرے کو ڈر کے اپنی آنکھنوں جھکا لیندہ وے میرے امیرہ توجہ میرے آقا فرماندے نے او نوجوان جنہوں زمین دے دنیا دے اندر اے نشہ لگ جاندہ ہے کج نشہ عبادت دا لگ جاندہ وے ہر ویلے تہجد دی نماز اے نوجوانوں اے بھی تھے نوجوان نے نو آج سمندری دا نوجوان اپنی جوانی دے اندر اپنی جوانی دے شباب دے اندر آیا وے تے محلے دیاں بیٹیاں تنگ آ جامن تیری جوانی دی وجہ تو لوکاں دیاں بہواں تنگ آ جامن میرے ابیرہ تیری جوانی دا فائدہ کوئی نہیں اللہ دا واسطہ دیکھے کہنا ماں کدی بھی اپنی جوانی نو داغدار نہ ہون دے میں کدی بھی اپنی جوانی دے شباب اندر آکے کسے دی بیٹی نال ظلم زیادتی کرے گا اے دنیا مقافات عمل اگر جو کرنی ویسی پڑھنی میرے ابیرہ فرمایا جڑا بندہ جوانی دے اندر اپنی جوانی دا صحیح استعمال کر داوے اپنی جوانی دے اندر آکے میرے ابیرہ عبادت دا نشہ لگ جاندہ قیامت دا دن ہوئے گا جدو کوئی بھی سایہ نہیں ہوئے گا فرمایا میں اللہ دا وعدہ وے فرمایا ہر بندہ نبی بھی پریشان ہے ہر بندہ نفس و نفسی دے عالم اندر ہوئے گا پسینے دے اندر ہوئے گا فرمایا میں ایسے نوجوان دے سارتے اپنے عرش دا سایہ کر دے مانگا جڑا نوجوان جوانی اپنے اللہ دے کولوں ڈر دیاں ہویاں گزار داوے میرے ابیرہ تیسرا بندہ نبی پاک علیہ السلام دی حدیث سنیا نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقُ فِي الْمَسَاجِدِ فرمایا تیسرا بندہ ہوئے فرمایا جدا دل مسجد دے نال لگ جاندہ وے جڑا رب دے کرنا دل لگا لیندہ وے فرمایا او بندہ او نوجوان ایسا ہوئے گا جنہوں میں اپنے عرش دا سایہ دے مانگا جنہوں ہر ویلے مسجد دی فکر پئی رہن دیئے اور جنہوں ہر ویلے مسجد دی صفائی دی فکر پئی رہن دیئے جڑا ہر ویلے چاندہ رب دا کر عباد ہو جائے رب دے کر دیاں رون کامد جامن فرمایا صفائیاں دا خیال رکھ داوے اور جڑا بندہ مسجد دا رب دے کر دا خیال رکھ داوے اور جدا دل قلبو معلق فرمایا جدا بندے دا دل اللہ دے کر مسجد دے اندر لگ جاندہ وے میرے ابیرہ ہر ویلے مسجد دا خیال مسجد دا کوئی نقصان نہ ہو جاوے مسجد دے اندر کسے چیز دی کمی نہ آ جاوے میرے ابیرہ بلام دا خیال رکھ دا مسجد ہر ویلے مسجد دی صفائی دا خیال رکھ داوے مسجد دے اندر خوشبو لگان داوے میرے آقا نے آکھے آوے فرمایا میں اللہ اس بندے نو عرش عظیم دا سایہ عطا فرما دے مانگا میرے ابیرہ میرے آقا علیہ السلام فرمان دینے جڑا نوجوان مسجد دا خیال رکھ داوے ایدی تمیر دا خیال رکھ داوے مسجد نبوی دی جگہ سب تو پہلے خریدن والے کون سن جنانو ابو بکر صدیق اعظم داوے رضی اللہ تعالی عنہ مختصر ایک واقعہ سنیا نے جڑا بندہ مسجد دا ایک نوجوان کھڑا ہویا آندا میں اللہ دا گھر تعمیر کرنا چاہنا ماں اللہ دی قسم کہن لگا آندا کوئی بھی پیسہ بندہ نہیں لائے گا میں پیسے لگاواں گا میرے امیرہ رب دا گھر بنے آوینا تے نمازاں شروع ہویاں نے سوتا تے خواب دے اندر اللہ نے آدھا محل جنت دے اندر دکھا دیتا وینا ایک باری لگی ہے نال بھی ایک محل علماء اکرام دے کول آیا آمدہ میں خواب دی تبیر پوچھنا چاہنا ماں میرے امیرہ شیخ علماء اکرام آمدے نے جڑا کر رب دا بنایا ہی اللہ نے تینوں تیرا کر دکھا دیتا وے اے ہوئی تبیر تیری خواب دی آمدہ ٹھیک ہے حضرت جی اے جڑا نال دا محل کی داوے فرمایا اسے مسجد اندر حصہ پانا لے دا حل ہوئے گا او محل ہوئے گا آمدہ نہیں اپنے مستریاں تے مزدورانوں بلایا آمدہ ایک ہی وجہ وینا کسے نے حصہ پایا مزنادہ ہاں جی ایک عورت آئی سی میں نو کہندی سی اے تھوڑا جا مال اللہ دا واسطہ جے مسجد اندر حصہ پا لونا میرے ابھی رام دا چلو عورت دے کول چلو
नौजवानों उन्होंने पैसे देंदा औरत नो आंदा ले अपने पैसे वापस ले लो आ मेरे अमीरा ते ए औरत कहंदी है आंदी है जा टुर जाओ जेड़ा रब ने तेनों दुनिया ते महल दिखाया जन्नत अंदर जड़ी ख्वाब तू वेखी है अल्लाह ने रात तू मैनू भी दिखा दी है। फरमाया तू एक महल लैके राजी नहीं तू चाहना दूजा महल भी मिल जाए जेड़ा रात ख्वाब तू वेखी है अल्लाह ने मैनू भी विखाई है मैं भी देखिया ख्वाब दे अंदर जन्नत दे अंदर महल। अल्लाह तुहानू सारियां नू अपने घर दी खिदमत करन दी तौफीक अता फरमाए। अल्लाह ओ बंदा खुश नसीब है जेड़ा बंदा अल्लाह दे घर दी खिदमत करदा जिदा दिल हर वेले अल्लाह दे घर दे अंदर लगा रहिंदा। आ हुन रब दे दर ते सर नू झुका पीछे कम नहीं होनी तेरी इल्तजा। आ हुन रब दे दर ते सर नू झुका पीछे कम नहीं होनी तेरी इल्तजा। ए बंगले जमीना गड्डियां न हो सन ते जेबा कफन नाल लगियां न हो सन। ए बंगले जमीना ते गड्डियां न हो सन ते जेबा कफन नाल लगियां न हो सन। तेरा बैंक बैलेंस न कर सी वफा किसे कम नहीं आउनी तेरी इल्तजा। आ हुन रब दे दर ते सर नू झुका पीछे कम नहीं आउनी तेरी इल्तजा। मेरे आका फरमांदे ने तीसरा बंदा जिदा घर अल्लाह दे घर मस्जिद दे नाल लगा रहिंदा फरमाया अल्लाह पाक उस बंदे नो कल क़यामत वाले दिन अपने अर्श अजीम दा साया अता फरमा देंगे। चौथा बंदा वक़्त मुख्तसर मेरे वाल वेखना दरा अजीजा ने मन आ मेरे मुसलमान मीरा इस बात वाल गौर करना तवज्जो करना दरा कायनात दे बादशाह दा कुरान ऐलान कर रहा वे आखे आया अय्युहन्नासु तक़ू रब्बकुम इन्ना ज़लज़लतस साअति शैउन अज़ीम। अल्लाह ने कुरान कितना मीठा बना दिता वे एक एक लफ्ज़ दे अंदर मीठा दे शैउन अज़ीम। फरमाया जदों कोई भी साया नहीं होएगा कोई भी किसी दे कम नहीं आएगा बाप अपने बेटे नो पहचानन तो इनकार कर देवेगा। फरमाया अल्लाह इन्हां 7 बंदियां नो अर्श अज़ीम दा साया अता कर देवेगा। आ मेरे अमीरा चौथा बंदा कौन है मेरे आका ने आखिया फरमाया वरजुलानी रजल जड़ा लफ्ज़ है ये आदमी दे वास्ते बोलिया जांदा वरजुलानी तहाबा फिल्लाहि इज्तमा अलैहि। फरमाया ओ बंदा कल क़यामत वाले दिन मैं अल्लाह अर्श अज़ीम दा साया अता कर देवांगा। अल्लाह चौथा बंदा कौन है तवज्जो नाल सुनिया जे नौजवानों मोहब्बत दे दावे करने वाले हो एक दूसरे नाल प्यार दे दावे करने वाले हो मेरे आका फरमांदे ने ओ बंदा कल क़यामत वाले दिन अल्लाह अर्श अज़ीम दा साया देवेगा। जेड़ा बंदा किसे नाल मोहब्बत करे अल्लाह दी रज़ा वास्ते करे आ मेरे अमीरा मतलब ना होवे ते लोग किसे नो पुछदे कोई नहीं मतलब ना होवे ते कोई किसे नाल सलाम लैन ते राजी कोई नहीं मतलब ना होवे ते कोई किसे नो काल करन वास्ते राजी कोई नहीं मतलब ना होवे कोई किसे दे घर जान वास्ते राजी कोई नहीं। ए दुनिया मतलबी हो गई है ए दुनिया आ मेरे
ਵੀਰਾ ਹਰ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਵੇ, ਹਰ ਬੰਦਾ ਖੁਦ ਗਰਜ਼ ਬਣ ਗਿਆ ਵੇ, ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸਮਝਦਾ ਵੇ। ਆ ਮੇਰੇ ਵੀਰਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਦੀ ਰਜ਼ਾ ਦੀ ਖਾਤਰ ਕਿਸੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਵੇ, ਆ ਮੇਰੇ ਵੀਰਾ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ, ਬੁग़ज़ ਹੋਵੇ ਤੇ ਰੱਬ ਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ। फरमाया जेड़ा बंदा किसी नाल रब दी रदा वास्ते मुहब्बत करदा वे, आ मेरे अबीरा किसी दी दौलत नाल प्यार नहीं करदा, किसी दे बैंक बैलेंस नाल मुहब्बत नहीं करदा, किसी दियां ज़मीनां नाल मुहब्बत नहीं करदा। आ मेरे अबीरा ओए नौजवानों, या किसी नूं ताल्लुक किसी नाल बनाना कोई नहीं, अगर ताल्लुक बनाना ते रब दी रदा दी खातर बनाना में, यारी लानी है रब दी रजा दी खातर, किसे दा हुस्न वेख के यारी ना लावी। आ मेरे अबीरा अज आई लव यू ओनू कहना में, और जिदे रुखसार प्यारे होंदे ने आई लव यू तो ओनू कहना में, और जेड़ा खूबसूरत नौजवान होंदा वे तो आई लव यू इस वजह तो कहना में एदा खानदान बड़ा उच्चा वे। और नाना मेरा वीर किसे नो आई लव यू दा माना गलत कोई नहीं, इस लफ्ज नू बदनाम किया गया वे, ए लफ्ज कहन अंदर हरज कोई नहीं। मैनू तेरे नाल प्यार है रब दी रजा दी खातर, मैनू तेरे नाल मुहब्बत रब दी रजा दी खातर। आ मेरे अबीरा झूठियां मुहब्बतां ते झूठियां तसल्लियां तेनों कम पवे ते तेरा वीर हादर। आ मेरे अबीरा औखा वेला आवे तो अपने वीर तो कंड फेर लवे, परेशान होवे ते तसल्लियां देन वाले आओ, तेरा इरादा खत्म हो जावे, आंदा मर्द थे मर जावे। नाना मेरा वीर मेरे आका ने आखिया वे, फरमाया जेड़ा बंदा किसी नाल मुहब्बत अल्लाह दी रज़ा वास्ते करदा वे, आ मेरे अबीरा लोगो पहले खून रिश्तियां दा खून हुंदा सी, आ मेरे अबीरा पहले खून दे रिश्ते हुंदे सन, अज रिश्तियां दा खून हो रहा वे। आ मेरे अबीरा हर बंदा मतलब नाल सलाम लैंदा थे मतलब नाल, आ मेरे अबीरा किसी खतीब नो मिले थे मतलब नाल, आ मेरे अबीरा कहंदा अगर किसी नाल काम ना होवे, काम होवे ते नूर मुहम्मद ना होवे ते नूरा। आ मेरे अबीरा मतलब होवे ते दुनिया सलाम लेंदी है, कोई किसी नो पुछदा नहीं, मतलब तो बगैर किसी नाल मुहब्बत नहीं करदा। नाना मेरा वीर मतलब भी नहीं बनना। आ मेरे अबीरा फरमाया जड़ा बंदा दिल दा भी साफ होंदा वे, चेहरे दा भी साफ होंदा वे, ए ना होवे तो किसे नाल किसे दोस्त नाल यारी लावे ओदी बहन दी खातर, और जिस घर दे अंदरों खाना खाई दावे उस घर दी इज्जत नाल नहीं खेडी दा। आ मेरे अबीरा मेरे आका फरमांदे ने जेड़ा मुहब्बत करदा अल्लाह दी रज़ा दी खातर यारी लाउंदा वे, रब नू राजी करन वास्ते किसे नू यार बनाउंदा वे, कल क़यामत दा दिन होएगा मैं अल्लाह इस बंदे नो अपने अर्शे अजीम दा साया अता कर देवांगा। आ मेरे अबीरा पंजवां बंदा कौन है, मैं गल मुकान लगा मेरे वाल वेखिया ते दराओ, मेरे आका ने आखिया हदीस भी एक ही है, मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने रब दे नबी ने आखिया वरजुलुन दातुहुम राअतुन ज़ातु मुनसिबी, फरमाया जेड़ा बंदा ओ नौजवान तवज्जो करना दराओ, नौजवान मेरे बेली आखे बैठे ने ना, मेरे आका ने आखिया ओ बंदा जिनो आ मेरे अबीरा खूबसूरत लड़की जना दा पैगाम देंदी है, ओ नौजवान जिनो जना दी दावत मिलदी है, हुस्न भी बढ़ावे शबाब भी बढ़ावे, जवान लड़की जिन्हों ना दावत देवे जना दी दावत दे रहे ना। मेरे आका फरमाते ने जेड़ा बंदा इनकार करदा रब नू राजी करन वास्ते और जना दी दावत नू ठुकरा देंदा वे, आ मेरे अबीरा मेरे आका फरमाते ने अल्लाह उस बंदे नू अर्शे अजीम दा साया अता कर देवेगा। नौजवानों मैं इथे एक पैगाम देना चाहना वा, ऐ मजलिस
اندر کنے نوجوان ایسے نے کسے نو کوئی دعوت دے وے اپنے گریبان دے اندر ہر ویلے چانکنا چاہیے داوے کسے نو کوئی لڑکی دعوت دے وے کنے نوجوان بیٹھے نے جڑے ایک گل کرن حضرت جی کہے میں تیرے نال برائی نہیں کرنی میں تیرے نال زنا نہیں کرنا مینوں رب دا ڈر ہے میں اللہ دے سامنے پیش ہونا میں میرے ابیرا سب نو پتا وے ساڈیاں سینیاں دے اندر کی میں تینوں دکھانا اے نوجوان کون ہے مصر دا نوجوان ہے یوسف اعرض عن هذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین حضرت یوسف بند کمرے دے اندر میرے ابیراؤ ایک مصر دا نوجوان ہے ایک سمندری دا نوجوان ہے وہ بھی جوانی اندر اے بھی جوانی اندر تو جوانی اندر قدر رکھے آوے تیری جوانی دے اندر قدم ہایا کوئی نہیں تے ہر بندہ تیرے کولوں پریشان نظر ہوندا وے لوکاں دیاں بیٹیاں تیرے کولوں پریشان نظر ہوندیاں نے میرے ابیرا تے چار کڑیاں دا کسے نو فون آ جاوے آندا حضرت جی میں بڑا سونا وا میرے ابیرا سونا جنہ مرضی بندہ ہووے رنگ دا گوڑا ہووے بندہ اندروں کھٹا ہووے بندہ اندروں بے ایمان ہووے اور رنگ دا گوڑا ہو سکدا ہے تے گند دا بورا ہو سکدا وے میرے ابیرا خوبصورت ہووے جدا سینہ بھی پاکے جدا دل بھی پاکے میرے ابیرا حضرت یوسف اور زلیخا بند کمرے دے اندر بار بار کہندی ہوئے نوجوانوں میں اللہ دا واسطہ دے کے کہیں میرے ابیرا اپنی خطابت دے اندر اپنے خطابت دے جوش اندر نہیں کہنا چاہتا گجرا والا تو آئے ہوئے مسافر دی اس گل نو اپنے پلے بن لوی اللہ دا واسطہ ہاتھ بن کے کہنا میرے ابیرا کئی نوجوان ایسے نے چند لڑکیاں دا فون آوے نے حضرت جی میں بڑا خوبصورت آؤ سیرت ہوئے تھے یوسف جیسی بار بار کہہ رہی ہائی تالک ہائی لاتا یوسف میرے وال تک تے صحیح نہ میری جوانی ویکتے صحیح نہ میرا حسن تے ویکتے صحیح نہ حضرت یوسف رو پہ تے کہندے نے اندر میں تے نوکھے میں بیٹھا ہوں ساڑھے دل والی جگہ پور ہو گئی ہے اساں تے پیار پا لیا اس بادشاہ نال اساں تے محبتاں پا لیاں نے اس اللہ نال اساں تے جوانی او دی رات دے اندر وقف کرنی ساڑھے دل دے اندر جگہ کوئی نہیں ساڑھے دل دی جگہ پور ہو گئی ہے سانو نام بے خلا دا واسطہ آئی میرے دروازے کھول دے میں تیرے قریب آنا نہیں چاہتا اور جدے دل اندر رب دا ڈر ہوئے نوجوانوں اللہ دی قسم میں حیران ہونا کیسا نوجوان حسن بھی ہے ہر طرف دروازے بند نظر آ رہے نے تے حضرت یوسف رو رہے نے آج دا نوجوان چاہیدہ لڑکی اندر ہوئے تے دروازے بند ہو جاون اے مصر دا نوجوان کہندہ نہیں لڑکی نہ ہوئے دروازے کھول جاون میرے ابیرا تے بار بار کہندی ہائی تالک حضرت یوسف فرماتے نے قالا معاذ اللہ بی بی میں گناہ نہیں کرنا بی بی میں گناہ نہیں کرنا میں اپنے اللہ دی نافرمانی نہیں کر سکتا میں اللہ دی بغاوت نہیں کر سکتا میرے ابیرا تے بار بار زلیخا کہندی ہے او کہے زلیخا یوسف میاں تے آسانوں پیار تواڈا نوجوانوں توجہ کرنا دراؤ کہے زلیخا یوسف میاں تے سانوں پیار تواڈا یوسف کہے زلیخا تائیں سانوں پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں تے مٹی دے وچ ملیاں میرے ابیراؤ نوجوانوں حضرت یوسف نے سفر دا مظاہرہ کیتا حضرت یوسف نے اپنی جوانی نو داغدار ہوم تو بچایا آج نوجوان زنا کرے شراب پیے رب دیاں نافرمانیاں کرے اندہ منو دنیا دی کسے کیمرے دی اکھ نے نہیں ویکھیا میں برائی کرنا ماں میں چھپ کے کرنا ماں تاکہ منو کوئی ویکھ نہ
نہ لوے, میرا کوئی ویر نہ دیکھ لوے, میری کوئی ماں نہ دیکھ لوے, میں برائی کرنا دل دے اندر خوش ہو رہے آوے, اور برائی کر کے یاران تے بیلیاں نو دس دے اے فلاں میں اپنے یار دی بیٹی نال, فلاں اپنے یار دی بہن نال میں برائی کی دیئے, میں زنا کیتا وے, برائی کر کے لوگاں نو خوشی نال دس دائے. اے بدبختہ تینو پتہ نہیں تو لوگاں نو دس کے اپنیاں گواہیاں کٹھیاں پیا کرنا ہے. حضرات حضرت نبی یوسف نے کیا کیا, آکھیا قالا معاذ اللہ, ابھی بھی میں اللہ دے کولوں ڈرنا وا, میں تیرے نال برائی نہیں کرنی. میرے امیرہ توجہ کرنا ذرا, نبی یوسف نے برائی نہیں کیتی, زنا نہیں کیتا, اللہ نے مصر دیاں بادشاہیاں عطا کر دیتیاں نے. اے نوجوانوں کی اگر عزت چاہنا میں, کامیابی چاہنا ہے تے برائی دے نیڑے نہیں جانا. تیرا رنگ خوبصورت ہے, اللہ نے جوانی دیتی ہے نا, انہوں اللہ دیاں نافرمانیاں دے اندر اس جوانی نو گزارنا کوئی نہیں. اے زندہ رہی ہے اسلام تے, غیرت مند دی دنیا عزت بھی کر دی, احترام بھی کر دیئے. جڑا بندہ غیرت مند ہوندہ, عزت والا ہوندہ, کسے دی بہن دی عزت خراب نہیں کردہ. جڑا بندے دے دل اندر رب دا ڈر ہوئے گا, جس بندے دے دل اندر رب دا خوف ہوئے گا, اپنی یاری دی محبت دی پاک ہوئے گی, مطلب دی یاری نہ ہوئے گی, اپنے دوستی بہن دے نال تعلق نہیں بنائے گا. حضرات جڑا بندہ بے نسلی ہوندہ وے, جڑا بندہ دل دا گندہ ہوئے گا, جڑا بندہ نمک حرام ہوئے گا, اپنے یار دے کر دے اندروں کھانا کھا کے انہاں دیاں عزتاں نال کھیلے گا. کسے ایسے بندے نال تسی کنے نوجوان بیٹھے دے, سکول دی تعلیم تسا حاصل کیتی ہے, رب نے تانوں اتنا شعور دیتا ہے, پہچان کر چھانٹی کر ایسے گندے یاراں دی جڑے تیری عزت دے نال کھیڈن, جڑے تیرے نال مخلص بھی نہ ہون, تیرے نال پیار پاون مطلب دی خاطر, تیرے نال محبت کرن اپنے مفاد دی خاطر. دفع کر دے انہاں نو, دور کر دے انہاں بدبختاں نو. یاری او دے نال لا جڑا تیرے نال محبت تیرے مال دی خاطر نہیں کردا, تیری بہن دی خاطر نہیں کردا, تیری دولت دی خاطر نہیں کردا, تیرے بینک بیلنس دی خاطر نہیں کردا, تیرے نال محبت کرے رب دی رضا واسطے کردا ہے. فرمایا عادل حکمران کل قیامت والے دن اللہ عرش عظیم دا سایہ دین گے.